دعوة كرنة طريقة چکم دا پورے الگ چکم دے دینے او درول دا او دی چکم دے خیج برا او بلب چکم دے دا لگی دا کیمرے پسر کا بعد دا جو گور کرن ور کی بیا بحالو کچھ مرگ سر گلو نہ اڑے مرگ گلابو نہ اڑے گور کیمرے پسر کا بتا سو دیکھ کاری نہیں نے ساتھ تو کرن بدر نہ کیم بیا مروڑے بلا سینا نہ بایا ما نا گور تا ہائی نے گاڑی او درول لے او گاڑی تا گاڑی دے چکم دے ہتلی دی کیمرے سر کا بعد چکم تا سو کھائی دا دل بنیر منڈے تا تاسرا کاری دائر سدکی اویلیبل را ہے امیر زادہ بنیروال پکے مغلی ساجی خان یو ٹکیٹ دل پرشالے اینڈ ورلڈ فرانسیسی آپ دیوانا آباد دل اسکارڈ بنے ہیں میں دس چکم دیر آگا لے کے میں سر کا بانی میں وعلیکم السلام